السلام علیکم. گوڈے گاڈے چھڑ دیو, سیدھے ہو کے بولو. اگے آ جاؤ. ملک صاحب آ جاؤ. آج صاحب کے نیڑے آ جاؤ. آج صاحب اگے آ جاؤ. الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفا. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. یا ایہا الذین آمنوا قوا انفسکم وأہلیکم نارا وقودها الناس والحجارة علیہا ملائکۃ غلاظ شداد یعصون اللہ ما امرہم وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ. یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. منہ دیکھ لیا آئینے میں, منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں. دل ایسا لگایا ارے جینے میں مرنے کو مسلمان بھول گئے. صدق اللہ العظیم. ہر قسم دی حمد و ثنا اللہ پاک دی ذات واسطے خاص ہے جس مالک نے سانو اپنے گھر وچ آن دی توفیق عطا فرمائی. تمام تعریفاں اس سچے خالق اور مالک نو سجدیاں پابندیاں تے او دی ذات دے لائق نے. درود و سلام امام الانبیاء
خطیب الانبیاء، امام الہدا، زینت کعبہ، آمینہ دے لال، ساری کائنات دے سردار، تواڈے اور میرے سارے دلاں دی بہار، حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے، جس پیغمبر نے دن رات محنتاں کر کے اپنی رات دیاں نیندراں قربان کر کے ساڈے تک دین پہنچایا ہے۔ اللہ پاک دے کولوں دعا ہے کہ اللہ پاک اپنے نبی پاک دے روزہ پاک تے کروڑاں بار رحمتاں نازل فرمائے، کہہ دیو آمین۔ قرآن پاک دا 28واں پارہ ہے، سورت دا نام سورہ تحریم ہے، او دی آیت نمبر 6 تواڈے سامنے میں تلاوت کیتی ہے۔ اللہ مالک کے دعا ہے کہ اللہ میں طالب علم نو شرح صدر دے نال اس آیت مبارکہ دا صحیح مفہوم بیان کرن دی اللہ پاک توفیق عطا فرمائے، اور میرے سمیت سارا نو اللہ پاک سن سنا کے عملی زندگی بنان دی توفیق عطا فرمائے۔ تو انہوں معلوم ہے، میرے استاد محترم قاری احسان صاحب نے دسیا ہے کہ آج دا پروگرام بائی ملک عبدالستار انہوں اللہ پاک نے نرینہ اولاد دے نال نوازیا ہے، او دی خوشی دے اندر آج دا پروگرام منعقد کیتا گیا ہے۔ بڑے مقدران دی یہ بات ہے کہ خوشی دے موقع تے جڑے لوگ اللہ دے گھر دی اندر اللہ پاک دے ذکر دیاں محفلاں سجاندے نے، کئی لوگ ایسے بدقسمت اور بد نصیب نے کہ خوشی آئے بھنگڑے پاندے نے، ڈھول وجاندے نے اور گانے باجے ہوندے نے، اور اللہ پاک دے او مقدراں والے لوگ نے جڑے اللہ پاک دے گھر دے اندر اللہ پاک دے ذکر دیاں محفلاں سجاندے نے۔ دعا کرو ذرا مل کے کہ اللہ پاک اس بچے نو والدین واسطے اللہ پاک والدین واسطے ذریعہ نجات بنائے، اور اللہ پاک والدین دی اکھاں دی ٹھنڈک بنائے، اور اللہ پاک اس بچے نو والدین دیاں اکھاں دی ٹھنڈک بنا کے اور اللہ پاک اس بچے نو دین دا دائی اور سپاہی بنائے، اور اللہ پاک عالم دین بنائے۔ اے دعا کریا کرو اپنے بچیاں واسطے، آمین کہہ دو۔ اور جڑی آیت مبارکہ میں تساں دے سامنے تلاوت کیتی ہے، ان دے اندر اللہ سبحانہ و تعالی نے ایک بڑا ہی اہم اعلان فرمایا ہے۔ نبی کریم علیہ السلام دی ایک حدیث مبارکہ سن لو، پھر اگے گل چلانے ہیں۔ تبرانی دے اندر حدیث موجود ہے، الترغیب دے اندر بھی حدیث موجود ہے۔ نبی کریم علیہ السلام دے پیارے سسر اور آپ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت عمر بن خطاب سب کہو رضی اللہ تعالی عنہ، یہ حدیث بیان کردے نے کہ نبی کریم علیہ السلام دے کول حضرت جبریل آئے، تے اس ویلے آئے کہ جس ویلے کدی نہیں سی آئے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام حضرت جبریل نو ویکھتے حیران تے پریشان ہو گئے، اور جبریل نو ویکھیا کہ اندر رنگ ہی اڈے ہوئے نے، چہرہ ہی متغیر ہے۔ اللہ دے پاک پیغمبر پوچھتے نے جبریل کی گل ہے، اج تیرا چہرہ ہی جناب اڈیا اڈیا ہے، اگے تو آندا سیں تے بڑا خوش باش ہوندا سیں۔ حضرت جبریل کہندے نے سونیا میں اس واسطے پریشان ہاں، اس واسطے میرے چہرے دا رنگ اڈیا ہویا ہے کہ اللہ پاک نے سانو فرشتیاں نو حکم دیتا ہے کہ جڑی جہنم ہے نا، ان دی آگ نو 1000 سال تک جلاؤ۔ اسی اس آگ نو 1000 سال تک جلایا ہے، اس آگ دا رنگ سفید ہو گیا۔ اللہ پاک نے پھر فرمایا 1000 سال اور اس آگ نو جلاؤ۔ اسی پھر اس آگ نو 1000 سال جلایا، ان دا رنگ سرخ ہو گیا۔ اللہ پاک نے پھر آرڈر دیتا اس آگ نو 1000 سال پھر جلایا جائے۔ اسی پھر جلایا،
کہندا جبریل ہن اگ دا رنگ سیاہ ہے، کالا ہو گیا ہے۔ اللہ اکبر اللہ، اس جہنم دی اگ نو میں اج ویکھدی آیا واں، اج میرے رنگ ہی اٹھ گئے نے۔ اللہ اکبر اللہ، اللہ دے پاک پیغمبر نو جبریل کہندے نے سونیا جہنم دی اگ اتنی تیز ہے، اور جہنم جیڑی اللہ پاک نے بنائی ہے اینی او تیز ہے، اگر اون دی اگ دے وچوں ایک سوئی دے سوراخ جنہ بھی جناب اگ دا بگولا اس دنیا تے آ جائے تے دنیا تو اللہ پاک ہریالی ختم کر دے دے۔ اینی او دہشتناک آگے اللہ دے پاک پیغمبر نا سن کے حیران تے پریشان ہو رہے نے۔ حضرت جبریل دسی جا رہے نے آگ دے متعلق تے جہنم دے متعلق۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے جبریل یار بس کر، سن کے میرا تے دل پاش پاش ہو گیا۔ اللہ اکبر اللہ، حضرت جبریل امین کہندے نے سونیا مینوں تے جناب رون آ رہا ہے۔ حضرت جبریل نے رونا شروع کر دیتا۔ حضرت نبی پاک فرماندے نے جبریل تو تے فرشتیاں دا سردار ہے، تو بھی رو پیا؟ حضرت جبریل کہندے نے سونیا مینوں تے اس طرح لگدا ہے کہ جویں اللہ پاک نے ابلیس دی جناب ازمائش کیتی سی، کہتے اللہ میری ازمائش بھی اس طرح نہ کر لوے، اور جناب ہاروت تے ماروت دی جویں اللہ پاک نے ازمائش کیتی سی ایویں اللہ پاک میری بھی کتے ازمائش نہ کر لوے۔ جبریل رون لگ پے، جبریل نو روندا ویکھیا تے نبی پاک بھی رون لگ پے، دوویں جناب روئی جا رہے نے۔ اتوں آواز آندی ہے جبریل چپ کر جا، اور اللہ دے پاک پیغمبر نو آواز دیتی ہے میرے محمد صلی اللہ علیہ وسلم تسی بھی چپ جاؤ، چپ کر جاؤ، تسی اس چیز تو جناب بری جے، تسی برائیاں تو بری جے۔ اللہ اکبر اللہ، اللہ دے پاک پیغمبر علیہ السلام بھی چپ ہو گئے، حضرت جبریل بھی چپ ہو گئے۔ اللہ اکبر، جبریل آسمان دی طرف چلے گئے، اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام جناب پیچھے گھر دی طرف جا رہے ہیں تے انصار دے کولوں گزرے۔ انصار دے کچھ لوگ جناب بیٹھے کہہ کے لگا کے ہنس رہے سن۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اوے اللہ دے بندیو تانوں ہاسا سجدا پیا، پیچھے جہنم آ رہی ہے، تانوں جہنم دا ڈر کوئی نہیں۔ اگر تانوں پتہ لگ جائے نا جہنم دے متعلق پھر تسی زیادہ روو گے تے تھوڑا ہسو گے۔ اس واسطے جہنم دی فکر کر لو۔ اللہ اکبر اللہ، تے اللہ پاک دے کولوں دعا ہے اللہ پاک سانو جہنم پاپی دا دھواں بھی نصیب نہ کرے۔ کہہ دو آمین۔ جہنم تو بچنا چاہندے جے نا؟ کیوں جی بچنا چاہندے جے؟ اللہ پاک سارا نو بچائے، اللہ سارا نو جنت دا مالک بنائے۔ ایسے ہی فکر نو لے کے، ایسے ہی جناب سوچ نو لے کے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا ایک صحابی ہے حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ، اے حدیث دے راوی نے، اور اے حدیث ترمذی شریف اندر موجود ہے۔ اللہ دے پاک پیغمبر دا صحابی اے ہو سوچ لے کے، اے ہو فکر لے کے اللہ دے پاک پیغمبر دے کول آ گیا، آ کے کہندا ہے من نجات یا رسول اللہ، کہندا سونیا جہنم پاپی تو کیویں بچیا جا سکدا ہے، جہنم تو کیویں نجات ہو سکدی ہے، جہنم پاپی تو کیویں جان چھٹکارے ہو سکدی ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول اے صحابی عقبہ بن عامر سوچ دے جناب فکر لے کے آیا ہے کہ جہنم دے کولوں کیویں بچ سکنے آ۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کوئی لمبی چوڑی واز نہیں کی تھی، اللہ دے نبی نے کوئی لمبا چوڑا خطبہ نہیں دیتا، بلکہ آپ نے ٹو دی پوائنٹ گل مکا دیتی ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے میرے عقبہ بن عامر آن میں ذرا تینوں ایک عمل دس دیواں، تینوں ایک جناب فارمولا دس دیواں، تینوں میں جناب جہنم تو بچن دا نسخہ دس دیواں۔ کہندا جی یا رسول اللہ ضرور دسونا۔ اللہ دے پاک
پاک پیغمبر فرماندے نے تین چیزاں تینوں میں دسنا وا انہاں نوں اپنا لے اللہ تینوں جہنم تو بچا کے جنت دا مالک بنا دین گے اللہ اکبر اللہ دے پاک پیغمبر نے کیڑیاں چیزاں بیان کیتیاں اج دا موضوع ذرا دل دیاں تختیاں تے دماغ دیاں پھٹیاں تے نوٹ کر کے لے جاؤ نا اللہ اکبر اللہ کتے کام آئے گا نا اللہ دے پاک پیغمبر فرماندے نے پہلا نمبر امسک علیک لسانک اے عقبہ بن عامر اپنی زبان تے قابو پا لے اپنی زبان تے کنٹرول کر لے اپنی زبان تے جناب قابو پا لے اندہ فضول استعمال نہ کریں اندہ جناب فضول استعمال نہ کریں اندے تے قابو پائیں گا اندے تے اگر کنٹرول کر لیں گا اللہ تین جہنم تو بچا کے جنت دا مالک بنا دیں گے اللہ اکبر اللہ او میرے مسلمان ویرا کدی تو تے میں بھی کدی غور کیتا ہے نا اسی زبان دا غلط استعمال ایویں کیتی جانے ہیں ایویں کئی بندے بکواس کیتی جاندے نے بک بک کردے رہندے نے گل کرن دا پتہ ہی کوئی نہیں فضول ہی جناب بولی جاندے نے اللہ دے پاک پیغمبر نے فرمایا من سامت نجات جڑا بندہ خاموش رہیا وہ بندہ نجات پا گیا خاموش رہن نالوں زیادہ بہتر ہے بندہ اللہ پاک دا ذکر کر لوے اللہ پاک دا قرآن پڑھ لوے اللہ دے پاک پیغمبر نے فرمایا امسک علیک لسانک اے میرے عقبہ بن عامر اگر جہنم تو بچنا چاہنا ہے جنت دا مالک بننا چاہنا ہے اپنی زبان تے کنٹرول کر لینا اینجی سمجھ لو نا میرے بھائیوں کدی بات اس زبان دے نال کسے مسلمان دی غیبت نہ کریا کر کسے مسلمان بھرا دا گلا نہ کریا کر اگر تینوں پتہ لگ جاوے گلا کرن دا کنا گناہ ہے اگر تینوں پتہ لگ جائے غیبت دا کنا گناہ ہے تو جناب توبہ کر لویں گا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن اللہ دے پاک پیغمبر صحابہ دے اندر تشریف فرمانے اللہ دے پاک پیغمبر صحابہ دے اندر اس طرح سجدے پہنے جویں جناب چاند جناب ستارہ دے اندر سجدہ ہے نا اللہ دے پاک پیغمبر آپ صحابہ دے کولوں پوچھ دینے آتا درون عمل غیبہ میرے صحابہ میں اے تے دسونا غیبت کی دا نام ہے غیبت کنوں کہندے نے اللہ دے پاک پیغمبر دے صحابہ کہندے نے سونے آؤ اللہ تے او دا رسول ہی بہتر جان دے نے سانو تے اس گل دا پتہ کوئی نہیں اللہ دے پاک پیغمبر فرماندے نے کسے مسلمان بھرا دے بارے اس چیز دے بارے گل کرنا اون دے بارے کوئی ایسی گل کرنا جڑی انہوں نا پسند ہوے اللہ دے نبی فرماندے نے دا نا غیبت ہے ایک صحابی کہن لگا سونے آؤ اگر وہ چیز ان دے اندر پائی جاندی ہے جڑی ان دے بارے اسی گل کرنے پیام اللہ دے نبی فرماندے نے اگر وہ چیز ان دے اندر پائی جاندی ہے تے دا نا تے غیبت ہے اگر ان دے اندر نہیں پائی جاندی تے پھر ان دے تے تسی بہتان بن دے پے جے تے اج کل بڑی چیز عام ہو گئی کوئی چار عورتاں کٹھیاں بہ جاندیاں نے گلا شروع ہو گیا غیبت کرنی شروع کر دیتی کوئی چار بھرا کٹھے ہو گئے نے جناب بھرا دا گلا شروع کر دیتا ہن دور ایسا بن گیا ایسا ماحول بن گیا مقتدی جناب امام دا گلا کیتی جا رہے ہیں اور جڑا امام ہے خطیب ہے وہ اپنے مقتدیاں دا گلا کیتی جا رہے ہیں جڑی نو ہے اپنی ساس دا گلا کر دیے جڑی ساس ہے وہ جناب اپنی نو دا گلا کر دیے پر آپ بھراواں دے گلے کردے نے غیبتاں کردے نے اللہ اکبر اللہ دے نبی نے فرمایا جڑا بندہ کسے دا گلا کردا ہے کسے دی غیبت کردا ہے اینجی سمجھ لو جی میں اپنے مردہ بھائی دا گوشت کھا رہا اللہ اکبر اللہ دعا کرو اللہ مسلمان دی عزت دا دفاع کرن دی اللہ توفیق دے اللہ دے نبی نے فرمایا غیبت کرنا بھی گناہ ہے غیبت سننا بھی گناہ ہے کئی بندے ایسے نے نا کہ بھائی آپاں دا غیبت کدی نہیں کیتی کدی کسے دا گلا شکوا کدی نہیں کیتا کوئی بھرا آ کے بہ جاوے کول یا بہن کو آ کے بہ جاوے تے پھر آپ دا ٹھڈ ہولا کر لیندا پھر جناب سننی پیندی ہیں اللہ اکبر اللہ دے نبی نے فرمایا غیبت کرنا بھی گناہ ہے غیبت سننا بھی گناہ ہے
اگر تواڈے سامنے کوئی بھرا دا گلا کردا پے نا یا کسے بی بی دے سامنے کسے بی بی دا کوئی گلا کر رہی ہے اونوں اوتھے ہی روک دیو میرے سامنے اے جناب گلا نہ کر میرے سامنے کسے دا شکوہ نہ کر میرے سامنے کسے دی غیبت نہ کر اللہ دے نبی نے فرمایا مسلمان دا مسلمان تے حق بندا ہے اگر تیرے سامنے کوئی کسے دا گلا کرے کہ تیرے سامنے کوئی غیبت کرے ان دی عزت دا دفاع کر انہوں اتھے ہی روک دے اللہ اکبر اللہ ارسطو نے ایک سائنسدان گزرے ہے ان دے کول ایک آدمی آیا آ کے کہنے لگا جی فلاں جڑا بندہ ہے نا بڑا معتبر ہے تے تواڈے بارے فلاں گل کردا پیا سی تے ارسطو صاحب کہنے لگے وی جڑا میرے بارے گل کر رہا سی او معتبر کیویں ہو سکدا ہے جڑا کسے دا گلا کرے کسے دی غیبت کرے معتبر کیویں ہو سکدا ہے اللہ اکبر اللہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس زبان دے نال کسے دی غیبت نہ کرو اس زبان دے نال کسے دا گلا نہ کرو اللہ اکبر اللہ اور اللہ دے پاک پیغمبر فرماندے نے اس زبان دے نال کسے دی چغلی نہ کرو اللہ دے پاک پیغمبر فرماندے نے غیبت کرنا بھی گناہ ہے چغلی کرنا بھی گناہ ہے ادھروں گل سنی تے اگے پہنچا دیتی ادھروں سنی تے ادھر پہنچا دیتی اللہ دے نبی فرماندے نے غیبت بھی کبیرہ گناہ ہے اور جناب چغلی کرنا بھی کبیرہ گناہ ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے اس زبان دے نال اے عقبہ بن عمر اپنی زبان تے کنٹرول کر لے اللہ اکبر اللہ اللہ دے پاک پیغمبر فرماندے نے جیڑا بندہ کسے دی چغلی کردا ہے کسے دی جناب چغلی کردا ہے او دا گناہ کی ہے حضرت عبداللہ بن عباس سب کو رضی اللہ تعالی عنہ اے حدیث دے راوی نے اور اے حدیث بخاری دے اندر موجود ہے کہندے نے اللہ دے پاک پیغمبر جناب سواری تے بیٹھے نے صحابہ بھی آپ دے نال نے اللہ دے پاک پیغمبر سفر تے جا رہے نے چلدیاں رستے دے اندر اللہ دے پاک پیغمبر آپ دی جڑی سواری ہے انہیں جناب بدکنا شروع کر دیتا یعنی کہ جی میں پنجابی اندر کہندے نے پھڑکنا شروع کر دیتا اے صحابی کہندا ہے سانو تے اس طرح لگ رہا سی جویں اللہ دے پاک پیغمبر دی سواری اللہ دے نبی نو تھلے گرا دے گئی اللہ دے پاک پیغمبر سواری تو تھلے اترے آپ فرماندے نے میرے صحابہ سبز کھجور دیاں شاخاں لے کے آؤ نا صحابہ کرام شاخاں لے کے آ گئے اللہ دے پاک پیغمبر نے ایک شاخ ایک قبر تے رکھ دیتی دوسری ٹانی دوسری قبر تے رکھ دیتی ہے آپ فرماندے نے میرے صحابہ انہاں دو قبراں والیاں نو قبر اندر مار پی پیندی ہے قبر اندر سزا بھی ملدی ہے صحابہ کہندے نے سونیا انہاں دا گناہ کی سی کس وجہ تو انہاں نو عذاب ہو رہا ہے کس وجہ تو انہاں نو قبر وچ مار پی پیندی ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے وما یعذبان من کبیر اے گناہ میں اڈے وڈے کوئی نہیں سانک اگر بچنا چاہنا تے بچ سکدے سانک اللہ دے نبی فرماندے نے اے پہلا بندہ جنوں قبر اندر مار پی پیندی ہے لا یستنزہو من بولہی اے بندہ پیشاب دیاں چٹاں دا پرہیز نہیں سی کردا کئی بندے ڈنگراں طرح بہ جاندے نے پیشاب کرن کھلے نے تے تاں بیٹھے نے تے تاں اللہ دے پاک پیغمبر فرماندے نے جیڑا بندہ پیشاب دیاں چٹاں دا پرہیز نہیں کردا اونوں قبر اندر مار پیندی ہے آپ فرماندے نے میرے صحابہ لا یستنزہو من بولہی اس بندے نو تاں عذاب ہو رہا ہے اے بندہ پیشاب دیاں چٹاں دا پرہیز نہیں سی کردا کئی بندے پیشاب کردے نے جناب کپڑے بھی پلیت ہو گئے جناب کئی قطرے جناب کپڑیاں تے ڈگ پے کئی قطرے جناب جسم تے گر گئے اللہ دے نبی نے فرمایا تاں اینوں قبر اندر مار پی پیندی ہے اے جناب بندہ پیشاب دیاں چٹاں دا پرہیز نہیں سی کردا اللہ دے نبی دے صحابہ کہندے نے اللہ دے نبی جی اے جڑا دوسرا بندہ ہے اینوں کیوں عذاب ہو رہا ہے آپ فرماندے نے یمشی بن نمیمہ اے بندہ چغل خور سی تاں اینوں قبر اندر مار پی پیندی ہے
اللہ اکبر اللہ، دعا کرو اللہ چغل خوری تو بچائے۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اے میرے عقبہ بن عامر، اگر جہنم تو نجات چاہنا ہے تے اپنی زبان تے کنٹرول کر لے۔ تاں تے نبی پاک نے فرمایا، حضرت سہل بن سعد سبقہ رضی اللہ تعالی عنہ، اے حدیث دے راوی نے اور اے بھی حدیث بخاری اندر موجود ہے۔ اللہ دے نبی دا صحابی کہندا ہے، اللہ دے پاک پیغمبر فرماندے نے، جیڑا بندہ مینوں دو چیزاں دی ضمانت دے گا میں جنت دی ضمانت دیواں گا۔ صحابہ کہندے نے سونیا کیڑیاں دو چیزاں نے؟ آپ فرماندے نے پہلے نمبر تے اے جڑی جناب دو ٹنگاں دے درمیان ہے جنوں شرمگاہ کہندے نے، آپ فرماندے نے جڑا بندہ مینوں شرمگاہ دی ضمانت دے گا مینوں جنت دی ضمانت دینا وا، اور جڑا بندہ اپنی زبان دی ضمانت دے گا کہ میں جناب زبان دا غلط استعمال نہیں کراں گا، اس زبان دے نال میں کدی جھوٹ نہیں بولنا، اس زبان دے نال کسے دی غیبت نہیں کرنی، اس زبان دے نال کسے دا گلہ نہیں کرنا، اس زبان دے نال کسے دا شکوہ نہیں کرنا، اس زبان دے نال میں جھوٹ نہیں بولنا، اس زبان دے نال کسے نو گالی نہیں دینی، اس زبان دے نال کسے نو مندہ نہیں بولنا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے، جڑا بندہ مینوں دو چیزاں دی ضمانت دے گا، ایک شرمگاہ تے دوسری زبان، آپ فرماندے نے میں انہوں جنت دی ضمانت دے گا۔ اللہ اکبر، اللہ کون ضمانت دے رہا ہے؟ جڑا اپنی مرضی نال کدی بولیا نہیں بولیا۔ زمین و آسمان دا نظام درم برم ہو سکتا ہے، لیکن نبی پاک دی زبان دے وچوں نکلی ہوئی بات جھوٹی ہو سکتی نہیں ہو سکتی، تو پھر دیندے ہو ضمانت؟ نہیں کہہ دے انشاءاللہ۔ اللہ پاک سانو ضمانت دین دی توفیق دے دے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے، جڑا بندہ مینوں دو چیزاں دی ضمانت دیندا ہے مینوں جنت دی ضمانت دینا وا۔ اے جناب ضمانت کوئی ایم پی اے نہیں دے رہا، اے جناب ضمانت کوئی ایم این اے نہیں دے رہا، اے ضمانت جناب کوئی وزیر داخلہ نہیں دے رہا، اے ضمانت جناب کوئی وزیر اعلیٰ نہیں دے رہا، اے ضمانت جناب کوئی وزیر مملکت نہیں دے رہا، اے ضمانت تو دے رہا ہے دو جہاناں دا سردار دے رہا ہے، اے ضمانت تو دے رہا ہے جن دے بغیر جنت دا رب نے کنڈا بھی نہیں کھولنا۔ اللہ اکبر اللہ۔ اللہ دے پاک پیغمبر نے سوات نے فرمایا، اے میرے عقبہ بن عامر، اگر تو چاہنا کہ میں جہنم تو بچ جاواں، امسک علیکا لسانکا، اپنی زبان تے قابو پا لے، اپنی زبان تے کنٹرول کر لے۔ اللہ اکبر اللہ۔ ایک دن توڑے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے یار غار سیدنا ابو بکر صدیق سبقہ رضی اللہ تعالی عنہ صبح دا ویلا انہاں نے جناب اپنی انج کرتے زبان نو پکڑیا ہویا ہے، اپنی زبان نو کھچ دے پہنے۔ بولو جناب حضرت عمر بن خطاب گزرے، کہندے نے ابو بکر یار اپنی زبان نو کیوں جناب دکھ دے رہے ہو، کیوں دیتے ظلم پہ کر دے ہو؟ حضرت ابو بکر صدیق کہندے نے او میرے پیارے عمر میں اپنی زبان نو سمجھا رہا ہاں، اینو سبق پہ دینا وا، اے میری زبان کتے مینوں ذلیل نہ کروائی، اے میری زبان کتے میری عزت اندر فرق نہ پا دیویں، کیونکہ زبان چنگا بولے تے موتی رولے، اگر جناب برا بولے تے جناب بے عزت کرواوے۔ اللہ اکبر اللہ۔ اس بات تے سانو بھی چاہیے اپنی زبان تے قابو پا لئیے، اپنی زبان تے کنٹرول کر لئیے۔ اللہ اکبر اللہ۔ اگر اس زبان دے نال کسے دی غیبت کرے گا، اگر اس زبان دے نال کسے دی چغلی کرے گا، اگر اس زبان دے نال کسے نو دکھ دے گا، اگر اس زبان دے نال تو جھوٹ بولے گا، اگر اس زبان دے نال کسے نال دھوکا کرے گا، اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے ہوئی زبان تینوں قیامت والے دن قابو کروائے گی۔ اللہ اکبر اللہ۔ اور اللہ
اللہ دے نبی فرماندے نے اسے زبان دے نال اگر رب دا قرآن پڑھے گا، نبی پاک دا فرمان پڑھے گا، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک تیریاں نیکیاں لکھ دین گے، کیونکہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا اور رب دا قرآن بھی کہہ رہے ہیں سورہ کاف اندر اللہ پاک نے فرمایا ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ آپ فرماتے ہیں لوگوں جو بھی بول دیو جو اللہ پاک نے جناب کندیاں تے بٹھائے نے فوری طور تے لکھ لیندے نے۔ اللہ اکبر، اللہ تے مولانا ترجمانی فرماندے نے او تیرے کندیاں تے بیٹھے نے دو بندے خدا، او تیرے کندیاں تے بیٹھے نے دو بندے خدا، نوٹ کر دے نے تیری ہر ایک ادا، اور ذرا سوچ کے اپنی تو ڈیری لگا، ایویں مفت وچ نہ عاشق نبی دا صدا۔ اللہ اکبر، اللہ ایسے زبان دے نال رب دا قرآن پڑھے گا، ایک حرف دے بدلے اللہ 10 نیکیاں دین گے۔ اللہ اکبر، اللہ پاک دا قرآن پڑھیا جائے نا ایک حرف دے بدلے کنیاں نیکیاں مل دیاں نے 10۔ الف لام میم، اے بلا کنے حرف نے؟ 3، ایک نہیں کنے نے؟ 3، تے کنیاں نیکیاں بن گئیاں 30۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے قرآن دا ایک حرف پڑھو تے 10 نیکیاں۔ الف لام میم، اس زبان دے نال زبان دی گل کر رہے ہیں، اس زبان دے نال اگر رب دا قرآن پڑھو گے ایک حرف دے بدلے کنیاں 10 نیکیاں اللہ پاک عطا فرما دیں گے۔ او ایک ایک حرفوں 10 نیکیاں نے مل دیاں، ایک ایک حرفوں 10 نیکیاں نے مل دیاں، ہندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں۔ اگے گل سنن والی ہو اور جنت دیاں حوراں بندیاں تینوں ویکھ کے نے کھل دیاں، مولا نے قسمت تیری چنگی بنائیاں، اے چٹھی آسمانوں احمد سرور نو آئیاں۔ اور میریاں بہناں بھی کن کھول کے گل سن لو، او کھول کے کن سن لے میری یہ بہناں نی، پڑھ لے قرآن جے کر مرتبہ لینا آئی، اس جہان اتے سدا بیٹھ نہیں رہنا آئی، اج یا کل موت سر اتے آئی، اے چٹھی آسمانوں احمد سرور نو آئیا۔ اللہ اکبر، اللہ دے پاک پیغمبر نے پہلی گل عقبہ بن عامر نو کیڑی دسیے؟ حدیث دا پہلا نقطہ پہلا پوائنٹ تیرے سامنے بیان پیا کرنا وا۔ حضرت عقبہ بن عامر کہندے نے سونیا جہنم تو کیویں بچ سکنے ہم، ایندے تو کیویں چھٹکارا ہو سکدا ہے؟ اللہ دے نبی نسخہ پہ دس دے نے، اللہ دے پاک پیغمبر فرماندے نے ہم سے علیکا لسانکا، اپنی زبان تے قابو پا لے، اندے تے کنٹرول رکھ، اللہ تینوں جہنم تو بچا کے جنت دا مالک بنا دیں گے۔ اللہ اکبر، اللہ بلکہ میں تے ایک حدیث اندر پڑھیا ہے جسم دے 360 جوڑنے کنے نے؟ 360 جوڑنے، جدو صبح ہوندی ہے نا یہ 360 جوڑ استاد محترم تشریف فرما لے، یہ 360 جوڑ ہیں جی کر کے ہاتھ بن دیں کہندے اگے پلا اے زبان اگے، کہندے اگے زبان اگے 360 جوڑ ہاتھ بن کے انج کرتے کھلوندے نے کہ تیری مہربانی کتے سانو بیزت نہ کروا، تیری مہربانی اے پنڈا ساڈا قیامت والے دن کتے کٹوائی نا، تیری مہربانی زبانیں چنگا ہی بولی،
اللہ اکبر اللہ، کیونکہ ہی تو انچ یا 1.25 انچ دیے تے پواڑے بڑے پوا دیں گے، ایویں گل ہے نا۔ اللہ اکبر اللہ، حالانکہ اللہ پاک نے کہ دنداں دی واڑ بھی لائی تے واڑ کراس کر کے باہر آ جاندی ہیں۔ اللہ اکبر، تو دعا کرو اللہ زبان تے قابو پان دی توفیق دے۔ قابو پاؤ گے نا انشاءاللہ؟ زبان تو کدی بھی گندا لفظ بولنا نہیں۔ سیانے کہندے نے پہلے تولو تے پھر بولو۔ جیڑی بندہ گل کرن لگا ہے اے پہلے سوچے بھی میں جیڑی گل کرن لگا اس گل دے نال میرے مسلمان ویر دا جناب کتے وقار خراب تا نہیں ہوئے گا۔ جیڑی گل میں منہوں کڈن لگا اس گل دے نال میرے مسلمان نو کتے تکلیف تے نہیں پہنچے گی۔ صحابہ نے پوچھا سونیا افضل مسلمان کون ہے؟ اللہ دے پاک پیغمبر فرماندے نے من سالم المسلمون من لسانہ و یدہ، جن دے عادتوں تے جن دی زبان تو دوجا مسلمان بچیا ہے نا، دوجا مسلمان محفوظ ہے، اوے افضل مسلمان، اوے حقیقی مسلمان، جن دے ہاتھوں تے زبان تو دوجا مسلمان محفوظ ہے۔ کوئی بندہ تانگ نہیں ہے دی زبان تو، کوئی بندہ تانگ نہیں ہے دی ہاتھ تو۔ کئی کہندے ہاتھ تو کیویں کو تنگ کر سکدا ہے؟ بس ہن کسی نے چپیڑ مار دیتی یا کسی نے جناب قلم دی مار دے دیتی، کئی کہندے نے نا اوے اپنا کو کی وگاڑ سکدا، اپنا دا قلم دی مار دینی، ایک کوکی مارنی تے اگلے دا کام ہو جانا۔ اللہ اکبر اللہ، یعنی کہ کسی مسلمان دے نال عزت اور ان دی آبرو کرنا چاہندے ہو، نبی علیہ السلام نے فرمایا اگر اپنے مسلمان بھرا دے دل وچ اپنی محبت اجاگر کرنا چاہندے ہو، جیڑا نا انہوں چنگا لگدا ہے ان دا اصلی نا لے کے پکارو، ان دے دل وچ اللہ تہاڈی محبت پیدا کر دے۔ ٹھیک ہے نا؟ تے سیدھا نا کنے بلانا ہے؟ اس زبان نے، تے برا نا کنے بلانا ہے؟ اس زبان نے۔ اگر اس زبان دا اچھا استعمال کرو گے قیامت والے دن سرخرو ہو گے، اگر اس زبان دا گندا استعمال کرو گے اے کوئی زبان تانوں قابو کروا دے گی۔ جڑے جہنم تو حضرت عقبہ بن عامر پناہ مانگدے پینے اسے جہنم اندر پھر ایسے زبان نہیں سٹوانا ہے۔ اللہ پاک محفوظ فرمائے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت عقبہ بن عامر نوں کہہ رہے نے اگر میرے صحابی جہنم تو بچنا چاہنا ہے، جنت دا مالک بننا چاہنا ہے، اپنی زبان تے کنٹرول کر لے، اپنی زبان تے قابو پا لے، اللہ تینوں جہنم تو بچا کے جنت دا مالک بنا دیں گے۔ اور دوسرا پوائنٹ حضرت عقبہ بن عامر نوں اللہ دے پاک پیغمبر دس دے نے وَلْيَسَاكَ بَيْتُكَ، اے عقبہ بن عامر اپنے گھر دی چار دیواری نو اپنے واسطے کافی سمجھیا کر۔ یعنی کہ دا مطلب کی ہے میں اے نہیں کہندا کہ جناب نماز پڑھ کے جناب کوئی کام نہ کرو یا ایکسرسائز نہ کرو یا کام کر کے جناب ورزش نہ کرو یا واک نہ کرو۔ اللہ اکبر اللہ، اللہ دے پاک پیغمبر نے فرمایا وَلْيَسَاكَ بَيْتُكَ، اے عقبہ بن عامر اگر جہنم پاپی تو بچنا چاہنا ہے اپنے گھر دی چار دیواری نو اپنے واسطے کافی سمجھ ہے۔ یعنی کہ دا مطلب کی بندا ہے، دا معنی کی بندا ہے، یعنی کہ نماز پڑھیے تے کسے ڈیرے دے اندر چلا گیا دے کول جناب چار سنیاں تے چار سنائیاں، گپاں مارنیاں شروع کر دیتیاں، فضول بولنا شروع کر دیتا، جناب محفلاں تلاش نہیں کرنیاں، جناب کسے ہوٹل تے جا کے نہیں بیٹھ جانا، کسے ہوکے دی محفل تے نہ جا کے نہیں بیٹھنا، جناب غلط کوئی بولنا نہیں، غلط فضول جناب گفتگو نہیں کرنی۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اپنے گھر دی چار دیواری نو اپنے واسطے کافی سمجھنا ہے۔ یعنی کہ نماز پڑھیے تے گھر دے اندر چلا گیا، نماز پڑھیے کہ جا کے دکان کھول لئیے، نماز پڑھیے تے اپنے کاروبار دے اندر لگ گیا، غلط محفلاں تلاش نہیں کیتیاں۔ کئی بندیاں اے عادت ہوندی ہے صبح نماز پڑھیے نا تے جناب بھوکیا لا پھل لے کے نہ ٹر پے، اگلے گھر گئے آگ منگی جا کے نہ ملی، کو دو چار سنیاں تے نال سنا دیتیاں، اگلے گھر گئے کئیاں نوں عادت ہوندی ہے جنی دیر تک چار ڈیرے پھیر نہ لین
جنی دیر تک جناب اینو چسکا پیا ایسا ہوٹل دے جناب محفل جما نہ لوے کسے نو ہسائے گا جناب کئی ہسندیاں جنابیں دے سامنے گلاں کرنگے اللہ اکبر اللہ دے پاک پیغمبر نے فرمایا اس طرح دی غلط محفلاں تلاش کرنیاں نہیں کرنیاں نماز پڑھیے دکان جا کے کھول لیے نماز پڑھیے گھر چلا گیا ہے جا کے جناب چیک کریا کر کہ میرے بڑے بیٹے نے نماز پڑھی ہے یا نہیں پڑھی میرے چھوٹے بیٹے نے جماعت نال نماز پڑھی ہے یا نہیں پڑھی میریاں بیٹیاں نے جناب صبح نماز پڑھ کے قرآن پڑھیا یا نہیں پڑھیا کدی غور کریا کر اپنے گھر دی چار دیواری نو کافی سمجھیا کر اینو ہی کافی کہندے نے کہ اپنے گھر جناب کنٹرول کریا کر کیا تینوں پتہ ہے کہ تیری جڑی بیٹی ہے جناب مراسیاں والا کردار تے نہیں ادا کر رہی ڈوما والا کردار تے ادا نہیں کر رہی ڈھولکی دے کر اندر نچنا تے نہیں بن گیا اللہ اکبر اللہ کتے جناب موویاں تے نہیں بنوا رہے اینو کہندے نے گھر دی چار دیواری اللہ اکبر اللہ کدی اسی کدی فکر ہی نہیں کیتا کیونکہ نبی علیہ السلام دا فرمان ہے کلکم رائن و کلکم مسعول عن رعیتہ ہر بندے نو او دی رعیت دے متعلق قیامت والے دن سوال کیتا جائے ہاں بھئی حاجی صاحب آپ تو صبح جماعت نال پڑھ کے نماز آ جاندا سیں تے کدی اپنے بیٹا نے بھی آکھیا سی آپ تے نماز پڑھ کے آ جاندا سیں تلاوت کر کے آ جاندا سیں اپنی بیوی نو بھی کدی آکھیا سی کہ جناب غیراں دے کولوں غیر محرمہ دے کولوں جناب پردہ کریا کر کیا کدی اپنی بیٹے نو بھی آکھیا سی جناب اپنے بڑے بھائی دی قدر کریا کر اپنی ماں دی قدر کریا کر میری عزت دا خیال کریا کر اللہ اکبر اللہ یہ قیامت والے دن اللہ پاک نے پوچھنا ہے اللہ نے سوال کرنا ہی کرنا ہے اور ہر بندے نے جواب ہوتے دینا ہے نبی کریم علیہ السلام نے فرمایا قیامت والا دن ہوئے گا جنی دیر تک بندہ تینہ سوالاں دا جواب نہیں دے لے گا ایک قدم بھی اگے پھٹ سکے گا نہیں پہلا سوال تینوں میں جوانی دیتی سی کتھے ضائع کی تھی اینی تینوں میں عمر دیتی سی کیویں گوائی تینوں میں مال دیتا سی کتھے لائے یہ اللہ نے پوچھنا ہے جنی دیر تک بندہ جواب نہیں دے گا اونی دیر تک قدم ہلا سکے گا نہیں ہلا سکے گا تو اللہ دے نبی نے عقبہ بن عامر نو دوسرا پوائنٹ کیڑا دسیا وَلْيَسَا کا بَيْتُ کا اپنے گھر دی چار دیواری نو اپنے واسطے کافی سمجھنا ہے پھر نجات ہوئے گی پھر جناب جہنم تو چھٹکارا ہوئے گا اور تیسرا تے آخری پوائنٹ تو ڈر میرے پاک پیغمبر جناب محمد آواز نہیں آئی صلی اللہ علیہ وسلم آؤ نظر ایک نبی پاک دی نعت سنا دیواں مہینہ می ربیع الاول دا ہے اللہ پاک اپنے محبوب دے نال ساڈیاں نسبتاں جوڑ دے وے اللہ پاک نے اپنے محبوب نو بڑیاں عزتاں دے نال نوازیا ہے اللہ پاک نے اپنے محبوب نو بڑیاں جناب فضیلتاں دے نال نوازیا ہے اللہ پاک دے قرآن اندر اللہ پاک نے اپنے نبیاں نو بلایا اللہ پاک نے فرمایا یا آدم اللہ پاک نے ابراہیم نبی نو بلایا فرمایا یا ابراہیم اللہ پاک نے عیسیٰ نبی نو بلایا فرمایا یا عیسیٰ اللہ پاک نے اپنے نبی اسماعیل نو بلایا تے اللہ پاک نے یا کہہ کے سارے نبیاں نو بلایا اے میرے موسیٰ اے میرے عیسیٰ اے میرے خلیل اے میرے زبی اے میرے فلاں اے میرے فلاں جدوں تواڈے تے میرے پاک پیغمبر دیاں واریاں آئیاں اللہ پاک نے انداز ہی بدل دیتے نا کہ اللہ پاک فرماندے نے یاسین کہ اللہ پاک فرماندے نے طٰہٰ کہ اللہ فرماندے نے یا ایھا المزمل کہ اللہ فرماندے نے یا ایھا المدثر اس واسطے میں نبی علیہ السلام دی نغمہ سرائی کرتا رہنا وقت اور دیکھو قرآن میں جا بجا مومنان کیسے القاب رب نے نبی کو دیے کہیں یاسین کہا کہیں طٰہٰ کہا نام لے کر نبی کو
نہیں۔ پورے قرآن اندر اللہ پاک نے یا محمد ایک واری بھی کہہ کے نہیں بلایا۔ اللہ اکبر اللہ۔ اور نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے، جس کو نسبت نہیں اس کی بخشش نہیں۔ خود خدا نے نبی سے یہ فرما دیا، جو تمہارا نہیں وہ ہمارا نہیں۔ اللہ اکبر اللہ۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے عقبہ بن عامر نوں تیسرا تے آخری پوائنٹ دسے ہے جن دے نال جناب نجات ہو سکتی ہے، جہنم تو بندہ بچ سکتا ہے، جہنم تو جناب چھٹکارا ہو سکتا ہے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے وَبْكِي عَلَىٰ خَطِيئَتِكَ، اے میرے عقبہ بن عامر جناب کدی کلا بہ کے اپنے گناہاں نوں سامنے رکھ کے اللہ دے سامنے رو پیا کر۔ تیسرا پوائنٹ کی دسیا؟ اللہ دے سامنے رویا کر، کلا بہ کے آنسو بہایا کر۔ اللہ اکبر اللہ۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جہنم دی اگ جڑی اتنی تیز ہے کہ جڑی اے دنیا دی اگ ہے نا ایں دے نالوں 70 گنا زیادہ تیز ہے۔ کنے گنا زیادہ تیز ہے؟ 70 گنا زیادہ تیز ہے۔ تے لیکن اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا او جڑی اگ جناب تمام سمندراں دا پانی اندے تے پا دیتا جائے، دریا بہا دیتے جان، او اگ بھسم ہو سکتی نہیں۔ ایک مومن بندہ پاویں گنہگار ہی صحیح اللہ دے سامنے آ کے گڑگڑاندا ہے، رو پیندا ہے، ٹلا جا منہ کر کے اکھاں گلیاں کر کے اللہ دے سامنے ہاتھ جوڑ کے کہندا یا اللہ مینوں معاف کر دے۔ اللہ پاک دے نبی نے فرمایا آنسو بہا دیندا ہے، ایک آنسو دے بدلے اللہ پاک جہنم دی اگ نوں بھسم کر کے رکھ دیندا۔ اللہ اکبر اللہ۔ ایک مومن بندہ ہوندے ایک آنسو دے قطرے دی اتنی قدر اور قیمت ہے۔ توڑے اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے وَبْكِي عَلَىٰ خَطِيئَتِكَ، اپنی خطاواں نوں سامنے رکھ کے عقبہ بن عامر رویا کرنا۔ اللہ اکبر اللہ۔ لیکن جناب صحابہ دی طرف ویکھ لے، اللہ دے پاک پیغمبر فرماندے نے میرے صحابہ ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، سعد فی الجنہ، سعید فی الجنہ، ابو بکر فی الجنہ۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے میرے عشرہ مبشرہ صحابی بھی جنتی نے، میرے احد والے بھی جنتی نے، بدر والے بھی جنتی نے، میرے تمام صحابہ جنتی نے جنہاں دیاں جیباں دے اندر اللہ پاک نے جنت دے ٹکٹ پائے نے۔ لیکن حالت کی ہے جناب کلے بیٹھ کے روندے نے۔ اللہ اکبر اللہ۔ ایک صحابی ہے او دا آخری ویلہ روئی جا رہے ہیں، روئی جا رہے ہیں۔ ایک صحابی کہندا ہے او یار کیوں رو رہے ہو؟ اے صحابیاں کو کہنے لگا میں موت دے واسطے نہیں رو رہا ہوں۔ اللہ اکبر اللہ۔ انہیں کہا پھر کیوں رو رہے ہو؟ کہندا میں آج اپنی زندگی دا حساب کیتا ہے، میری زندگی دے آج 50,000 دن بنے نے۔ اللہ دے پاک پیغمبر دا صحابی کہندا ہے اگر میں روزانہ دا ایک گناہ بھی کیتا ہے میرے نے گناہ تے بن گئے ہون گے۔ اپنے گناہاں نوں یاد کر کے میں رو رہا ہاں۔ اللہ اکبر اللہ۔ جنہاں دے متعلق اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ اکبر اللہ۔ کتے اللہ فرما رہے ہیں اولئک هم الفائزون، کتے اللہ فرما رہے ہیں اولئک هم الراشدون، کتے اللہ فرما رہے ہیں اولئک حزب اللہ۔ او میرے نبی جی اگر کسی نے میری جماعت ویکھنی ہے تے میرے نبی دے صحابہ نوں ویکھ لو۔
اللہ پاک نے نبی دے صحابہ نو اپنی جماعت قرار دیتا ہے، لیکن انہاں دی حالت کی ہے؟ اے صحابی جناب کہندا ہے میں اپنے گناہاں نو یاد کر کے رو رہا ہاں۔ اللہ دے نبی دا صحابی آخری ہجکی لئی تے اللہ نو پیارا ہو گیا، انا للہ و انا الیہ راجعون۔ صحابی گئے کہندے نے سونیا فلاں تہاڈا صحابی جڑا اپنے گناہاں نو یاد کر کے رو رہا سی، انہیں آخری ہجکی لئی تے فوت ہو گیا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے میرے صحابہ اللہ پاک دے کولوں بندہ ڈر گیا سی، تے جڑا بندہ اللہ دے کولوں ڈر جائے اون دے متعلق اللہ نے سورہ رحمان اندر فرمایا ہے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان۔ جڑا بندہ رب کولوں ڈر جائے اللہ انہوں دو جنتاں عطا فرماندے نے۔ اے میرا صحابی اللہ پاک دے کولوں ڈر گیا ہے، اللہ پاک نے میرے صحابی نو دوری جنتاں عطا فرما دیتی ہے۔ آخری گلاں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے صحابہ دا ایمان بہت مضبوط سی، جنہاں دا گناہ ہی کوئی نہیں سی، وہ اتنے اللہ پاک دے کولوں ڈردے سن۔ کدی اسی بھی اپنی زندگی دا کدی حساب کیتا ہے اج نمازاں سی پنجے پڑھیاں نے یا نہیں پڑھیاں؟ اللہ اکبر اللہ۔ اج جناب اللہ پاک دا سی ذکر کیتا یا نہیں کیتا؟ اج قرآن دی تلاوت کیتی یا نہیں کیتی؟ جناب اپنی دکان تے بیٹھ کے اپنی سارے دن دی سیل دا حساب تے لگا لینا، اپنے کاروبار دا حساب تے لگا لینا، کدی اپنی زندگی دا بھی حساب لگایا کرن میں کدی اللہ پاک دے در دے جا کے چکیاں میں آ کے نہیں چکیا، اللہ دے کولوں اپنے گناہاں دی جا کے معافی بھی منگی ہے یا نہیں منگی؟ اللہ دے نبی فرماندے نے آج توبہ دا دروازہ کھلا ہے، اور توبہ دا دروازہ کوئی چھوٹا نہیں، ساڑھے دروازے جٹا۔ اللہ دے نبی فرماندے نے مشرق تو لے کے مغرب تک، زمین تو لے کے اسمان تک اتنا لمبا، یعنی کہ 500 سال بندہ اگر سفر کرے اتنا لمبا جو توبہ دا دروازہ کھلا ہے۔ اللہ دے نبی فرماندے نے جدوں بھی کوئی اللہ دا گنہگار بندہ، سیاںکار بندہ، خطاکار بندہ ساری زندگی نے ایک بھی چج دا نہیں کیتا، کدی نے جناب نماز نہیں پڑھی، کدی رب دا قرآن نہیں پڑھیا، کدی نبی دا فرمان نہیں پڑھیا، نہ نبی دا فرمان سنیا، ساری زندگی رب دیاں بغاوتاں دے اندر ہی گزار دیتی ہے۔ اللہ دے نبی فرماندے نے زندگی ختم ہون تو پہلا مرن تو پہلا جدوں بھی اللہ دے دربار اندر اے بھلیا ہویا پھٹکیا ہویا کہ کہہ دیندا ہے اے میرے اللہ مینوں معاف کر دے، اللہ فرماندے نے جا میں تیری ساری زندگی دے گناہاں نوں ہی معاف کر دیتا ہے۔ اللہ فرماندے نے تیرے آن وچ دیر ہے، میرے معاف کرنے وچ دیر نہیں دے۔ اللہ دے نبی نے اس واسطے فرمایا عقبہ بن عمر کلا بہ کے رویا کر اپنی خطاواں نوں سامنے رکھ کے نا، تے سانوں بھی چاہیے اپنی خطاواں نوں سامنے رکھ کے اللہ دے سامنے گڑ گڑائیے، اللہ دے سامنے روئیے، منتاں کریے، ترلے کریے، چیخاں ماریے۔ اللہ اکبر اللہ۔ کدی صبح دے ویلے اٹھ کے ویکھتے صحیح، صبح دے ویلے تہجد دے ویلے اٹھ کے ویکھتے صحیح جدوں اللہ 7واں آسمان چھڈ کے تے پہلے آسمان تے آ جاندے نے تے آ کے آوازاں دیندے نے ہے کوئی میتھوں اولاد منگن والا میں اولاد دیاں، ہے کوئی میتھوں رزق منگن والا میں رزق دیواں، ہے کوئی بیمار بندہ میں شفاواں عطا کر دیواں۔ لیکن اسی ستے ہونے اسی کہنے اسی قرباش ہیں، سانوں کسے چیز دی لوڑ نہیں۔ اللہ اکبر اللہ۔ اللہ تے اعلان کر دینے آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، اور در غیران دے کیوں جانا ہے، پڑھو لا الہ
الا اللہ۔ اللہ دے نبی فرماندے نے وابقی علی خطیئتک، اے عقبہ بن عامر اگر جہنم تو بچنا چاہنا ہے تے اپنی خطاواں کے سامنے رکھ کے اللہ دے سامنے گڑ گڑایا کر، اللہ دے سامنے رویا کر، اللہ دے سامنے آنسو بہایا کر، اللہ دے سامنے رو کے آکھیا کر اللہ میں چنگا ہاں یا مندہ ہاں، اللہ آخر تیرا میں بندہ، اللہ میں چنگا ہاں یا مندہ ہاں، اللہ آخر تیرا میں بندہ، او میری ہر ایک معاف خطا کر دے، او میری ہر ایک معاف خطا کر دے، رحمت دی خیر عطا کر دے۔ تے اللہ نو آکھیا کر اے اللہ در تو خالی اج موڑی نا، اے اللہ در تو خالی اج موڑی نا، او میرا دل گنہگار دا توڑی نا، او میرا دل گنہگار دا توڑی نا۔ اللہ اکبر، اللہ اس طرح اللہ پاک دے کول معافیاں منگیا کر تو اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں یا ایوہ الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا۔ اللہ فرماتے ہیں اے ایمان والیو اپنے آپ نو بھی تے اپنے اہل و عیال نو بھی جہنم تو خود بھی بچ جاؤ تے انہاں نو بھی بچا لو۔ او جہنم جن دے متعلق جن دی فکر اور سوچ لے کے حضرت عقبہ بن عامر میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے کول آئے، کیڑی فکر لے کے اللہ دے نبی جی من نجات یا رسول اللہ، نجات کیویں ہو سکتی ہے، جہنم تو چھٹکارا کیویں ہو سکتا ہے، جہنم پاپی تو کیویں بچا جا سکتا ہے، اے جان جہنم تو کیویں بچ سکتی ہے؟ تو اللہ دے نبی نے فرمایا امسک علیکا لسانہ کا۔ تین پوائنٹ میں پڑھا کیڑے کیڑے دسے سی؟ پہلا پوائنٹ نبی پاک نے کی دسیا سی؟ کی زبان تے کنٹرول، انہیں پلائی بیٹھے یا پہلا پوائنٹ کیے زبان تے کنٹرول، دوسرا پوائنٹ کیے اپنی گھر دی چار دیواری نو اپنے واسطے کافی سمجھنا ہے، محفلاں تلاش نہیں کرنی، ٹھیک ہے؟ تے تیسرا پوائنٹ کیے معافی منگنی اللہ کا، اپنے گناہاں دی معافی منگنی۔ امسک علیکا لسانکا والیساکا بیتکا وابکی علی خطیئتکا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے عقبہ بن عامر اگر زبان تے کنٹرول کر لویں، اپنے گھر دی چار دیواریں اپنے واسطے کافی سمجھیں اور جناب اللہ دے سامنے گڑ گڑائیں اپنی خطاواں نو یاد کر کے، تو اللہ پاک انہیں جہنم تو بچا کے جنت دا مالک بنا دیں گے۔ دعا ہے جو کوئی سنے اور سنایا ہے اللہ پاک سانو سارے عمل دی توفیق عطا فرمائے۔ عمل دی ساری گل ہے، جلسے بھی بڑے ہوندے نے، درس بھی بڑے ہوندے نے، جمعے دے خطبے بھی اسی سننے ہیں لیکن ٹس تو ماس نہیں ہوندے۔ فرق تے ہونا چاہیے نا کہ بندہ اگر بے نماز آیا ہے جلسہ سنیا ہے تے تہیا کر کے جائے بھی 5 ویلے دا میں نمازی بننا ہے، کیوں انشاءاللہ کہہ جائے ٹھیک ہے۔ تے جے اگر بندہ جھوٹ بولدا ہے نا، غیبت کردا ہے، کس دا گلہ کردا ہے، یا چغل خور ہے، عادت بن جاندی نا کئیاں دی، تو بندہ توبہ کر کے جائے یا اللہ پچھلیاں معاف کر دے، آئندہ تو یہ کام نہیں کرنا۔ کیوں جی کرو گے کہ نہیں؟ تے اپنے گناہاں دی اللہ کولوں معافی مانگدا ہی رہنا جنی دیر ساڈی زندگی ہے۔ مطلب تے نا بھی بندہ جے جا آوے او جا چلا جائے تے پھر سنن سنان دا مقصد تے کوئی نہیں۔ مقصد یہ ہے کہ اللہ ساڈی اور تہاڈی نجات دا اللہ سبب تے ذریعہ بنا دے، ٹھیک ہے نا؟ تو اللہ پاک دے کولوں دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ بھائی عبدالستار جنہوں نے پروگرام آج دا منعقد کیتا ہے، اللہ پاک انہاں دی اج دی محنت اور کوشش اللہ قبول فرمائے۔
اللہ پاک انہاں دے اس بیٹے نو نیک بنائے، انہاں دی اکھاں دی ٹھنڈک بنائے، اج دا عمل انہاں دا اللہ پاک صدقہ جاریہ بنائے، اور اللہ پاک میرے استاد محترم نو اللہ پاک صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ کراؤ سارے بھی مل کے دعا کرو، جنہیں بیمار نے اللہ صحت بخشے، جنہیں بھی پریشان حال نے اللہ پریشانیاں دور فرمائے، اور جڑے فوت ہو گئے اللہ پاک معاف فرمائے۔ ولی رب دے کٹھے ہوئے ہو، شاید کسی دی اللہ پاک آمین قبول کر کے بیڑا پار فرما دے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان۔ اذهب الباس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما۔ اللهم اغفر جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات۔ اللہ سونیا ساڈا سنانا اور سامعین دا سننا قبول فرما۔ اللہ اج دے اس محفل نو قبول فرما کے ساڈے ساریاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اللہ بڑے گناہگار تے سیاہکاراں، اللہ خطا کاراں سزاواراں، اللہ تو رحمان تے رحیم ہے، اللہ تو ستار تے غفار ہے، اللہ تینوں تیرے سونے نامہ دا واسطہ ہی سانو ساریاں نو معاف فرما۔ اللہ ساڑے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اللہ ساڑے ورگا گنہگار کوئی نہیں، تیرے ورگا بخشنہار کوئی نہیں۔ اللہ ساڑے گناہ والے نہ بیکھی، اپنی رحمت والے ویتے بیڑا پار فرما۔ اللہ اپنی رحمت والے ویتے بیڑا پار فرما۔ اللہ سی چنگے ہاں یا مندے ہاں، اللہ آخر تیرے بندے ہاں، ساڑی ہر ایک معاف خطا کر دے، رحمت دی خیر عطا کر دے۔ اللہ در تو خالی موڑی نا، ساڑے دل گناہگاراں دے توڑی نا۔ اللہ معافیاں پہ مانگ دے تیرے کل ڈر دیاں، اللہ سانو اپنا ڈر نصیب فرما۔ سونے مالکا ساڑیاں غلطیاں خامیاں تو درگزر فرما۔ سونے مالکا اپنی رحمت نال سانو معاف فرما۔ اللہ بندے بڑے مقدراں والے نے، جنہاں نو ترون والیاں اکھیاں نصیب کیتیاں نے، اللہ سانو تے رون دا ول وی نہیں آندا سکھا مولا۔ اللہ سانو تے ول نہیں آندا، بن رویاں ہی راضی ہو جا۔ اللہ اس جہاں تے جتنے مسلمان چھوٹے وڈے مرد عورتاں بیمار نے، گھراں اندر ہسپتالاں دے اندر مولا سارا نو شفائے کلی عطا فرما۔ اللہ تمام مسلماناں دیاں روحانی جسمانی بیماریاں دور فرما۔ سونے مالکا جتنے مسلمان پریشان حال نے، اللہ سارے دیاں گھریلو کاروباری پریشانیاں دور فرما۔ سونے مالکا اللہ تیرے سامنے فریاد رکھنے ہاں، جنہیں بھی مسلمان بے اولاد نے، اللہ سارے نرینہ اولاداں عطا فرما۔ اللہ جنہاں نے اولاداں دتیاں ہی نیک نمازی ماپیاں دے فرما بردار بنا۔ سونے مالکا جو مسلمان ساڑے عزیزوں کر پینا پائی، کسے دے ماپے ٹر گئے، اللہ سارے دیاں قبراں نور دے نال منور فرما۔ اللہ میرے والد صاحب نو بھی جنت فردوس دے اندر مقام عطا فرما۔ اللہ میرے والد صاحب دی قبر نور دے نال منور فرما۔ سونے مالکا جنہاں دے ماپے ٹر گئے نے، اللہ انہاں نو اپنی جوار رحمت اندر جگہ نصیب فرما۔
اللہ سانو جب تک دنیا تے زندہ رکھے ہیں دین اسلام تے زندہ رکھی اللہ جدو فوت کرے خاتمہ بالایمان فرما دی آخری ویلا ہوے زبان تے کلمہ طیبہ جاری فرما دی نبی علیہ السلام دا ساتھ نصیب فرما دی آقا دے خوشبودار ہتھاں چو جام کوثر نصیب فرما دی اللہ اپنے عرش الہی دا سایہ نصیب فرما دی اللہ اپنا دیدار نصیب فرما کے تمام مسلمانوں جنت دا داخلہ نصیب فرما دی اللہ میں دعا کرنا جی میں اس مسجد اندر جیسی جمع ہوئے ہیں جنت اندر بھی سانو کٹھیاں فرما دی ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله واصحابه واهل بيته وذرياته اجمعين برحمتك يا ارحم الراحمين